موجودات باعث تخلیق کائنات، مصدر کائنات، وجہ کائنات، جان کائنات، بلکہ جانے جہان کائنات، شب اسراء دلہا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی پاک بارگاہ کے اندر ہدیت درود الصلاۃ والسلام عرض کرنے تو بعد میرے نہایتی واجب الاحترام بزرگوں، دوستو، عزیز ساتھیو، اج دا پاکیزہ اجتماع بسلسلہ ختم دسواں پاک اللہ کریم اپنے پیارے حبیب علیہ السلام دا صدقہ اللہ کریم مرحومہ مغفورہ اللہ کریم انہاں دی کامل بخشش و مغفرت فرما کے جنت الفردوس دے وچ اعلی مقام عطا فرمائے۔ دوران خطبہ جڑی میں آیات مقدسہ پڑھنے دا شرف حاصل کیتا ہے، پروردگار عالم نے ارشاد فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ وَالْمَلَائِكَةُ بَعْدَ ذَلِكَ ظَهِيرٌ۔ پنجابی دا ترجمہ، سادہ جا ترجمہ، اللہ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا کہ اے محبوب، میں بھی تیرا مولا ماں، جبریل بھی تیرا مولا ہے، اور مومنہ دے وچ او جڑے صالحین نے او بھی تیرے مولا نے۔ فرمایا والملائکۃ بعد ذالک ظہیر، اور انہاں تو بعد جڑے اللہ دے فرشتے نے، ملائکہ نے، او سارے تیرے مولا نے۔ اللہ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا کہ میں بھی مولا، یعنی تین ہستیاں دا ذکر فرمایا، فرمایا میں بھی مولا، جبریل بھی تے مومنین دے وچ او جڑے صالح نے۔ اللہ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا کہ سارے تیرے مولا نے۔ سب تو پہلے مولا دا معنی سنا، مولا دا معنی ہوندا مددگار، مددگار، مولا آنکھیں جاندہ مددگار۔ اللہ نے ارشاد فرمایا سنے میں بھی تیرا مولا مددگار ہاں، فرشتے جبریل بھی تیرے مولا نے، مددگار نے، تے مومن انہاں وچوں جڑے صالح نے او بھی تیرے مولا تے مددگار نے۔ ہن میں جلدی اختصار نال عرض کراں، اج اسی کسے نو مولا آکھیے، مثال دے طور تے اسی کہنے مولا علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم، اسی مولا آکھیے تے فتوے لگنے شروع ہو جاندے نے کہ انہاں شرک کیتا، اللہ تو علاوہ مولا بنا لیا، اللہ تو علاوہ علی نو مولا بنا لیا۔ بھئی اسی مولا نہیں بنا رہے بلکہ اللہ دا قرآن خود فرما دیا نے، فرمایا کہ جبریل بھی مولا، میں بھی مولا، تا صالحین او بھی مولا۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں کہ اصل وچ قرآن دے صالحین دا ذکر آیا ہے نا، اے تو مراد اصل وچ مولا علی المرتضی نے۔ اللہ نے فرمایا کہ مولا علی بھی مددگار، مولا نبی نے خود فرمایا سی من کنت مولاہ فہذا علی جو مولا، فرمایا جدا میں مولا او دا علی مولا بھی۔ اے اصل میں کل جمعہ تے بھی موضوعی بیان کرنا ہے، کیونکہ مولا علی المرتضی شیر خدا آپ دی ولادت با سعادت ہے 13 رجب المرجب، بلکہ کہہ دئیے کہ سنیاں دی عید ہے، عید اس واسطے اس دن وچ ولیاں دا امام آیا ہے۔ اے مولا علی المرتضی دنیا تے آئے ہیں۔ الحمدللہ ممبر رسول نے بیٹھ کے گل کر رہے ہیں، میں رب کعبہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں کہ بالکل میں حقیقی بات تانوں سارے دے سامنے کر رہا ہوں کہ جدا مولا علی اس تو علاوہ اگر کوئی بندہ آکھے نا کہ اس تو علاوہ بھی نجات ہو سکتی ہے، واہ بن سکتی ہے، ممبر رسول تے بیٹھ کے گل کر رہے ہوں، بندہ منافق تے ہو سکتا ہے، کافر تے ہو سکتا ہے، پر روز محشر والے دن بخشش او دی ہوے گی جڑا مولا علی نو مندا ہوے گا۔ اصل او دی بخشش ہوے گی جڑا روز محشر والے دن او دی بخشش ہوے گی جڑا مولا علی المرتضی شیر خدا نال پیار کردا ہے۔ جے تہاڈا دل کرے تے پڑھیے رب دا قرآن ہے، تھوڑا بولو سبحان اللہ۔ میں آج مولا علی مرتضی دی شان ویسے خوش نصیبی ہے کہ جنہاں دے 10ویں تے مولا علی دی ولادت ہو رہی ہے، ایاروں تو ختم بھی 10ویں دات ولادت کی مولا علی مرتضی دی۔ ویسے حقیقی بات ایک سی کہ موضوع ہور سی، لیکن میں موضوع کو نہیں رکھیا اس واسطے کہ ولادت دا دن ہے، آج صرف علی علی اثر کرنی ہے۔ جڑا مولا علی دا غلام ہے بولے سبحان اللہ۔ ایک باری اور کوشش کرو تو بولو سبحان اللہ۔ اللہ نے قرآن مجید میں میرے ارشاد فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ وَالْمَلَائِكَةُ بَعْدَ ذَلِكَ ظَهِيرٌ۔ اللہ نے فرمایا کملی والا میں بھی مولا، جبریل بھی مولا، علی بھی مولا ہے۔ جدو کملی والے دی اپنی باری آئی، میرے نبی نے ارشاد فرمایا من کنت
چشتی نے فرمایا آپ فرماتے ہیں اہل نظر کی آنکھ کا اتارا علی علی اہل نظر کی آنکھ کا اتارا نہیں اس طرح مولا علی کا ذکر نہیں ہوتا میں پہلے عرض کر دیں مولا علی کا ذکر کنج ہوتا بھی سیانے لوگ کہتے ہیں کہ کمزور جسم والا بندہ تے کمزور ایمان والا بندہ وہ کدے بھی مولا علی کا ذکر نہیں کر سکتا اچھا تسا سنے ہونا کمزور ایمان والا تے واقعی نہیں علی کا ذکر کر سکتا پر کمزور جسم والا کیویں نہیں کر سکتا اس واسطے نہیں کر سکتا کہ کمزور جسم والا ہوئے نا سنگل پسلی تے او جدو من وزن چکنا ہوئے نا تے نہ چکیا جائے تے من وزن نو اٹھان لگیا کہہ دے نا یا علی تے او اپنے آپ ہی مولا علی دے نام دے صدقے سارے بار ختم ہو جاندے نے تے جدے نام وچ ایڈی برکت ہے اج بھی او دا نام لویے تے انشاءاللہ بیڑے پار ہو جاندے نے ہن جڑا جڑا مولا علی دا غلام بیٹھا ہوئے سارا شعر پڑھے یا نہ پڑھے پر میں جدو کمانا اہل نظر کی آنکھ کا تارا اہل نظر کی آنکھ کا تارا مولا علی والا بولے اہل نظر کی آنکھ کا تارا اور سارے مل کے پڑھے اہل نظر کی آنکھ کا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی اور ہر دور میں حسین مولا علی علی ہم ہیں علی کے یار ہمارا علی علی مسلمان قدر میرے قریب آکر مولا علی لو سامنے بٹھایا میرے نبی فرمان لگے علی آ میں تیری عظمت دسان ارد کی بھی قدمی والا میری کیلی عظمت ہے میرے نبی فرمایا جدوں قیامت تک نہیں ہوئے گا تو پولیس سرات کنارے تے بیٹھا ہوئے گا علی تجھے پولیس سرات لوگ گزرتے ہوں گے انہاں والوں لے کے تم کندہ ہوئے گا نیندوزک نلو بھی بیٹھے گا نالے رکھے گا نیندوزکی آ میرا میں آ میرا میں آ تیرا میں میرے نبی مولا علی دا چہرہ دیکھے آج فرمایا علی قیامت تک نہیں ہوئے گا جڑا تیرا ہوئے گا او دوزکی نہیں ہوئے گا جڑا دوزکی ہوئے گا او تیرا نہیں ہوئے گا جڑا دوزکی ہوئے گا تیرا نہیں ہوئے گا تائیوں تو میں کہنا ہم ہیں علی کے یار ہمارا علی علی ہم ہیں علی کے یار ہمارا اے او مولا علی مرتضی شیر خدا اب میں جلدی جلدی اختصار میں لرز کرا مولا علی مرتضی شیر خدا آپ دی ولادت بعد سعادت دا دن اگر میں سناواں نا کہ اہل نظر کون نے جنہاں دیاں اکھاں دا تارا مولا علی جی اگر میں اہل نظر والے بیان کراں تے وقت درکار ہے آؤ میں جلدی جلدی مولا علی دی ولادت بیان کراں 13 رجب المرجب ایک دن نا میرے کریم آقا علیہ السلام آپ مولا علی دی امی حضرت فاطمہ بنت اسد دے کول آئے نا تے آگے فرمان لگے کہ ماں جی اگر تہاڈی اجازت ہوے تے اج کعبے دا طواف نہ کر کے آویے اوئے اوہی 13 رجب المرجب دا دن سی تے مولا علی دی ماں کہن لگیاں جی سونیا چلو ذرا طواف کر کے اونے ہاں میرے کریم آقا علیہ السلام انہیں ایمانداری دی گل کرے یار کیڑے خوش نصیب مولا علی المرتضی نے جدو نبی دا بچپن سی تے ویڑا مولا علی دا سی جدو مولا علی دا بچپن سی تے ویڑا نبیوں دے امام دا سی میرے کریم آقا علیہ السلام نے آپ نے حضرت مولا علی دی امی حضرت فاطمہ بنت اسد ایک فاطمہ بنت اسد عام نہیں سن میرے کریم آقا فاطمہ بنت اسد والوں دیکھ کے فرماندے سن آپ فاطمہ بنت اسد لوگوں عام نہیں امی بعد امی اگر میری ماں تو بعد کسے میری ماں دیکھنی علی دی ماں تو دیکھ لوے اے میری ماں میں بلکہ میرے کریم آقا علیہ السلام فرماندے میں جدوں بھی مولا علی دے ویڑے جاندا سی نا
تے میرے نبی فرماندے نے کہ حضرت فاطمہ بنت اسد چارپائی تے بیٹھیاں، اس وقت مولا علی ماں دے شکم چ سن تے چارپائی تے بیٹھیاں، جدوں میرے نبی نبیاں دے امام نے اپنا قدم انہاں دے ویڑے وچ مولا علی وچ رکھنا تے ماں چارپائی تو اٹھ کے کھڑے ہو جانا۔ ایک دن میرے نبی حضرت فاطمہ بنت اسد ولوں ویکھ کے فرمان لگی، اماں جی تانوں پتہ ہے نا جدوں بیٹے آن ماما دا حق نہیں بندا اٹھ کے کھلون، جدوں ماما آن بیٹیاں دا حق بندا اٹھ کے استقبال کرنا۔ حضرت فاطمہ بنت اسد میرے نبی دا چہرہ دیکھ کے عرض کردی، کملی والے ہو سکتا ہے میں بیٹھی رہندی، پر جدوں دا میرا پتر میرے شکم وچ آیا وے نا، جدوں تسی میرے ویڑے ہوندے میرے شکم چوں آکڑ جاندا وے تے نالے بول کے کہندا اماں اٹھ کے استقبال کر، نبیاں دا امام آیا وے، اٹھ کے استقبال کر، دیکھ نبیاں دا امام آئی۔ او مولا علی جڑے ماں دے شکم وچ بھی میرے نبی دا ادب پہ کردے نے، ایسا ادب میرے نبی دا۔ مسلمانوں مولا علی مرتضیٰ دا جدوں ولادت دا وقت قریب آیا نا تے میرے نبی ماں نو لیا نال حضرت فاطمہ بنت اسد نو تے کعبے دا طواف کر، ادھر کعبے دا طواف کر ایک چکر، پھر دوسرا، پھر تیسرا، جدو چوتھے چکر دی واری آئی نا اچانک مڑ کے میرے نبی نے حضرت مولا علی دی امی دے چہرے والوں دیکھیا تے آپ نے دیکھا کہ مولا علی دی امی دا رنگ سرخ رنگ، پریشانی دے آثار چہرے تے۔ ادھر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے، اماں جی کی گل ہے کدے واسطے پریشان؟ مولا علی دی امی بول کے کہنے لگی، کملی والے انج لگدا جویں بچے دی ولادت دا وقت قریب آ گیا ہے۔ میرے نبی نے فرمایا اماں جی جلدی کرو تا کعبے دا طواف پورا کرو۔ عرض کر دیا نے کملی والا انج لگدا طواف پورا نہیں ہونا۔ میرے نبی فرمان لگے اماں جی طواف چھوڑ دیو، جلدی کرو اپنے گھر چلیاں جاؤ۔ مولا علی دی امی کہنے لگی، سونیا میرے تو گھر بھی نہیں جایا جانا۔ مسلمانوں اچانک کعبے دی دیوار پھٹی گئی، ادھر کعبے دی جو آواز آئی، فاطمہ جے تو اپنے گھر نہیں جا سکتی، آجا میرے گھر آجا، آجا میرے گھر آجا۔ مولا علی دی امی فرمانے نے کعبے دی اندر گئی، مولا علی دی ولادت ہوگی، مولا علی دنیا تے آئے۔ حضرت فاطمہ بنت اسد کہنے نے میرا پتر کعبے وچ پیدا آیا، نالے بول کے کہنے نے کعبے وچ ولادت حیدر دی، اے مسجد چ شہادت حیدر دی، اے فرمان ہے کملی والے دا، لوگوں فرمان ہے کملی والے دا، ہے دید عبادت حیدر دی۔ مسلمان مولا علی دنیا تے آ گئے، ادھر وقت گزرتا گیا، 3 دن گزرے، میرے نبی فرمان لگے میرا دل کیتا میں ایک باری اپنے ویر نو ویکھ کے آواں، اللہ نے میرے گھر میرا ویر پیدا کیتا وے۔ مسلمانوں میرے نبی کرامہ کرامہ چلتے مولا علی دے ویڑے آ گئے، مولا علی مرتضیٰ دی ماں دے قریب میرے نبی بیٹھ گئے، فرمایا اماں جی ذرا ایک باری بچہ وکھاؤ میں ویکھاں کیویں دا بچہ وے۔ مولا علی دی امی میرے نبی والوں ویکھے آئی، آپ زاروں کی تار رون لگ پئی آئی، میرے نبی ماں والوں ویکھ کے فرمان لگے اماں دسو تے صحیح کیوں پیاں روندیاں؟ ماں رو کے کہنے لگی نے کملی والا انج لگدا جویں بچہ اکھاں تو نبی نہ وے، اج 3 دن گزر گئے نے میرے لال نے اکھاں نہیں کھولیاں۔ میرے نبی فرمان لگے ذرا لیاؤ تے صحیح بچہ میں چیک کراں۔ میرے نبی نے جدوں مولا علی نو گودی وچ لے آئے، مسلمانوں ایڈی عظمت مولا علی مرتضیٰ دی، میرے نبی نے جدوں گودی وچ مولا علی نو لے آئے، لے کے میرے نبی نے اپنی زبان میں یوحا نکالی، نکال کے مولا علی دے دہن وچ رکھ دیتی۔ میرے نبی فرمان لگے علی
مسلمانوں کیڑی زبان جڑی زبان وچوں کدے رب بولدا وے کدے مصطفیٰ بولدے نے مولا علی نے میرے نبی دی زبان یوحا چوس کے مولا علی نے اپنی اکھاں کھولیاں اکھاں کھول کے میرے نبی دا چہرہ ویکھیا میرے نبی نے علی والوں ویکھیا علی نے نبی والوں ویکھیا میرے نبی فرمان لگے اما تسی کہندی ہو اکھاں تو نبی نہ آوے اگر کوئی میں محمد عربی کو پوچھے میں اعلان کر کے لوگاں نو دساں گا کائنات وچ علی ورگی نہ کسے دیاں اکھاں ہی کوئی میں تے کائنات والوں نے اعلان کر کے دساں گا اگر کسی نظر پوچھنی ہوگا تو محمد عربی کو علی دی نظر پوچھو میں علی دی اکھاں دساں گا مسلمانوں الحمدللہ سی مولا علی نو منن والے ہیں میں کہ پہلے عرض کی تھی وہ مسلمان ہی نہیں ہو سکتا کہ مولا علی دا غلام نہ ہوئے اسی مولا علی نو منن والے ہیں پھر اے بھی نال کہہ دیاں اسی میرا علی نے نہیں منن والے اسی نبی دے سارے صحابہ نو منن والے ہیں اسی سارے کو منن والے ہیں مسلمانوں مولا علی مرتضی شیر خدا جدو ماں دی گودی وچ آئے میرے نبی نے اپنی زبانی یوحا دی گڑتی دیتی اے ایسی عظمت والے مولا علی مرتضی تائیں تے جدو کوئی مسئلہ لے کے ہوندا سی نا مولا علی کول جڑے مسئلہ لے کے ہوندا سی مولا علی دا سوال تو پہلا دا جواب دیندے سن تے جگ والے پوچھدے سن علی اساں تینوں کدے پڑھدیاں نہیں ویکھیا کدے یونیورسٹی جاندے نہیں ویکھیا کسے کالج جاندیاں اساں نہیں تینوں ویکھیا اتنا علم کتھوں لیا وی تے مولا علی فرماندے نے میں علم ایویں نہیں لیا میں بچپن چ نبی دی زبان وچوں لے لیا وی اور میں تے نبی دی زبان نے یوحنا نو چوس کے علم سارا لے لیا مسلمانوں مولا علی مرتضی شیر خدا دنیا تے آئے 3 دن مولا علی نے اکھاں نہیں سن کھولیاں ایمانداری دی گل کرے یار جڑا علی جمدے مولا علی مرتضی اپنے نبی نو ویکھن کائنات دے سب تو پہلے جڑے چہرے نو ویکھیا وے او رب دے یار دے چہرے نو ویکھیا وے بندوہا دے چہرے نو ویکھیا جدوں مولا علی مرتضی جوان ہوئے نا تے میرے کریم آقا علیہ السلام ایک دن مولا علی مرتضی نو بچپن دی گل یاد کرائی تے میرے نبی فرمان لگے علی ذرا دس دسے تو بچپن جو اپنی اکھاں کیوں نہیں سے کھولدا اکھاں کیوں نہیں سے کھولدا تے مولا علی مرتضی شیر خدا میرے نبی دا چہرہ دیکھ کے کہندے سن سونیا میں اکھ کیویں کھولاں مینوں پتہ سی سب تو پہلا میرا نبی دنیا تے میں انہاں تک اکھ نہیں سی کھولنی جنہ تک یار سامنے نہ ہوندا جنہ تک محبوب نہ سامنے ہوندا میرے نبی نے حضرت مولا علی مرتضی شیر خدا نو دیکھ کے فرمایا تے پھر میرے نبی نے فرمایا علی جے تو مینوں بغیر دیکھ اکھ نہیں سا نہ کھول سکدا ہن جاندی بار میں تیرا اعلان کر کے جاواں گا لوگاں نو دس کے جاواں گا من کنت مولا فہذا علی جو مولا جدا میں مولا او دا علی مولا جدا میں مولا او دا علی والا بولے جدا میں مولا او دا علی مولا ہن مولا علی مرتضی شیر خدا دا علم دیکھو پہلے میں عرض کی تھی کہ اہل نظر کی آنکھ کا تارا ہن اہل نظر کون ہے آؤ میں تانوں حدیث مصطفیٰ سنا دی اے ذکر سن کے خوش ہوتے بھی سنیا جی میرے کریم آقا علیہ السلام دے صحابہ ادھر مولا علی مرتضی حضرت مدینہ دی گلی دے چار تے ادھر حضرت ابوبکر صدیق جا رہے جدوں دوواں یاراں دی آپس وچ ملاقات ہوئی نا ساڈا نظام کی دنیا داری اسی کی کہنے ہیں جدوں کوئی بندہ صبح اٹھ کے متھے لگدا تے اسی جناب سب تو پہلے کہنے گڈ مارننگ یا گڈ نون یہ ساڈے الفاظ نے یہ ساڈے الفاظ گڈ مارننگ بس سلام نہیں آکھنا السلام علیکم آئی تک کدے کسی نہیں آکھیا جو ہی اٹھنا ماما جی گڈ مارننگ بابا جی گڈ مارننگ بس اے اسی انگریزاں والے الفاظ یوز کر رہے ہیں جدوں میرے نبی دے صحابہ ملدے سن گلی دے وچ صبح تے جڑے صحابہ دی ملاقات ہوندی سی ایک کہندا سی السلام علیکم دوسرا کہندا سی وعلیکم السلام ہن دونوں یار جدوں مولا علی تے ابوبکر صدیق آج اہل نظر کی آنکھ کا تارا علی جدوں ملے نا مولا علی مرتضی تے ابوبکر مولا علی مرتضی دی عادت مبارک ہوندی سی سب تو پہلا فرماندے سن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تے ابوبکر صدیق بول کے فرماندے سن وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ اوے نبی دے صحابہ اس واسطے میرے نبی فرماندے سن جنہیں سلام آکھنا السلام علیکم
انہوں 20 نیکیاں ملن گیاں جنہیں آکھنا وعلیکم السلام انہوں 10 ملن گیاں تے میرے نبی نے صحابہ دی عادت ہوندی سی جنہیں صبح ملتے سن ایک کہندا سی السلام علیکم دوسرا کہندا سی وعلیکم السلام جدو پچھلے پار دیگر وقت شام وقت انہاں دی ملاقات ہوئی نا جنہیں صبح آکھیا سی السلام علیکم او ہن رات نوں خاموش رہندا سی جنہیں صبح آکھیا ہوندا سی وعلیکم السلام او رات نوں بول کے آندا سی السلام علیکم تے دوسرا کہندا سی وعلیکم السلام تے نبی نے صحابہ کو پوچھا اس طرح کیوں کرتے سو تے آپ فرماتے سن اسی آپس وچ یار ہاں نا انہیں صبح آکھیا السلام علیکم انہیں 20 نیکیاں لئیاں میں وعلیکم آکھیا میں 10 لئیاں ہن رات نوں انہیں السلام علیکم آکھیا 20 ان مل گئی نا میں وعلیکم السلام آکھیا 10 من ملیاں 20 تے 10 30 یعنی 30 میریاں ہو گئیاں تے 30 میرے یار دیاں ہو گئیاں اتنا اتفاق تے پیار ہونا یاراں دا سی ابو بکر صدیق تے مولا علی جدوں ملے نا تے مولا علی مرتضیٰ بھی مدینے دی گلی میں خاموش تے ابو بکر بھی خاموش کیونکہ مولا علی دی عادت ہوندی سی پہلا آکھدے سن السلام علیکم اج السلام علیکم نہیں آکھیا حضرت ابو بکر صدیق پریشانی دے عالم چ ٹورے ٹورے میرے نبی دے کول آ کے کہنے لگے لا پالا انج لگدا جویں علی میرے تے ناراض ہے علی میرے نال ناراض ہو گئے تے میرے نبی نے فرمایا جاؤ ذرا علی نو بلا کے مولا علی میرے نبی دی بارگاہ وچ آئے نا تے میرے نبی فرمان لگے علی تو ابو بکر تو ناراض ہے تے مولا علی مرتضیٰ شیر خدا نے اللہ دا قرآن پڑھیا اسی تے جدو گل کریے نا تے اسی سب تو پہلا کہ قرآن نہ اسا کوئی نہ یہ گل کیتی قرآن نہ ہے وہ گل اسا نہیں کیتی لیکن او جدو گل کردے سن قرآن نہ نہیں سن آندے اور رب دا قرآن پڑھ کے گل کردے سن مولا علی مرتضیٰ نے اللہ دا قرآن پڑھے تے بول کے فرمان لگے ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا مولا علی رو کے کہنے لگے سونیا میں ادھے نال کیویں ناراض ہو سکنا ابو بکر میرا یار ہے میں ایدا یار ہاں تے میں ناراض کیویں ہو سکنا مینوں رب دا قرآن ہی نہیں ناراض ہون دیندا اللہ فرماندا جڑا تہاڈا یار ہوے میں علی دے نال کیویں ناراض ہو سکنا وا تے مولا علی مرتضیٰ والوں میرے نبی ویکھ کے فرمان لگے علی تو اس کو سلام کیوں نہیں آکھیا تو مولا علی نبی دے سامنے ہاتھ جوڑے عرض کی تھی کملی والے یار بھی ہے میرا ابو بکر میرا ادنا پیار بھی ہے میں ادنا بڑی محبت کرنا اے میرا یار ہے میرا جگری دوست ہے پر سونے میں سلام نہیں آکھاں گا میرے نبی فرمان لگے کیوں نہیں آکھے گا تے کہنے لگے یا رسول اللہ پہلے ابو بکر نو آکھو مینوں سلام کرن بعد جو میں جواب دیاں گا میرے نبی ابو بکر والوں ویکھ کے فرمان لگے ابو بکر علی نو سلام آکھ ابو بکر بول کے کہنے لگے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تے مولا علی بول کے کہنے لگے وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ میرے نبی ہن علی دا چہرہ ویکھیا تے ویکھ کے فرمان لگے علی دس دی کی وجہ میں اگے تو سلام کردا سائیں اج ابو بکر کو کرا رہے ہیں ہن ویکھ انہاں دوواں دا آپس وچ پیار کیویں میں انہاں دی محبت کیویں میں انہاں دا یارانہ تے دوستانہ تعلق کیویں میں میرے نبی فرمان لگے علی دس کیوں نہیں سلام کیتا جے تہاڈا دل کرے تے سنا دیاں تھوڑا بولو سبحان اللہ مسلمان نے در مولا علی مرتضیٰ نے میرے نبی دا چہرہ ویکھ کے عرض کی تھی کملی والے سونیا میں رات ستا سا میں خواب دے وچ ویکھیا میں جنت دیاں سیراں پیا کرنا آواں مولا علی عرض کردے نے کملی والے میں جنت دیاں سیراں کر رہا آواں میں سیر کردیاں میں ویکھیا جنت وچ بڑا سوہنا جہا محل ہے بڑا اونچا تے پیارا جہا محل ہے میں جبریل کولوں پوچھیا دس محل کدا جبریل بول کے کہنے لگے علی جڑا صبح اٹھ کے پہلا سلام کرے گا اے محل او دینا دا بن جاوے گا مولا علی کہنے لگے کملی والے آئے سونے میرا دل کردا وے اج ابو بکر میرا یار مینوں پہلے سلام کرے او جنت والا محل میرے یار صدیق دے نام دا بن جاوے او جنت والا محل میرے یار صدیق دے نام دا بنے ایسا پیار آپس وچ تائیں کہندے سن اہل نظر کی آنکھ کا تارا اے وہی اہل نظر نے جنہاں دیاں اکھاں دا تارا مولا علی المرتضیٰ نے مسلمانوں مولا علی المرتضیٰ شیر خدا دا علم سنو آپ کوفے دی جامعہ مسجد ممبر تے بیٹھے الحمدللہ اس ممبر دی میں زیارت بھی کی تھی اس ممبر دی بیک سائیڈ ہوتے یعنی سیٹ ہوتے آج بھی امیر المومنین مولا علی المرتضیٰ شیر خدا آپ دا نام لکھی ہے لوگ اس تے بیٹھ کے خطبہ نہیں پڑھتے علیحدہ ممبر تے بیٹھ کے لوگوں کو خطبہ دیتے ہیں مولا علی المرتضیٰ کوفے دے وچ جامع مسجد وچ مولا علی بیٹھے تے ادھر آپ تقریر فرما رہے اپنے رفقا نو اچانک ایک بندہ آیا اندر تے آ کے کہنے لگا حضور ہے میں مسجد دے دروازے دے سامنے سن کے آیا ہاں
دو بندے ایک دوسرے نال گل کر رہے ہیں تے نالے نبی دے علم تے طنز پہ کرتے ہیں. مولا علی نے جدو نبی دے علم دی گل سنی نا تے مولا علی اٹھ کے ممبر تو کھڑے ہو گئے تے مولا علی مرتضیٰ شیر خدا سارے لوگوں والوں ویکھ کے فرمان لگے او نبی سان تے میں علی ہاں. تھوڑا بولو سبحان اللہ. او نبی سان تے میں علی ہاں. ان آج جنہیں جو پوچھنا میں او تے نبی دے علم دی گل کردے نے. جنہیں جو پوچھنا نبی دی نال نہ گل کرو, میں علی نال آ کے گل کرو. او دا سوال دا جواب تے میں علی دے دیواں گا. مسلمانوں کے ادھر مجمع وچ ایک بندہ کھڑا ہویا نا تے کہن لگا حضور ذرا دسیا جے آ سارے لوگ مینوں تانا تے مینا مارتے ہیں تے نالے کہندے نے کہ تیرا باپ جڑے باپ دی تو اولاد ہے او تیرا باپ نہیں بلکہ تو حرام دی اولاد ہے. تے سونیا ذرا دس تے صحیح نہ حلال دا یا حرام دا. پتہ لگے مولا علی یہ بھی جان دے کون حلال ہے تے کون حرام دا وے. اوے علی یہ بھی جان دے حالانکہ نہ کوئی فقہی مسئلہ وے نہ کوئی شریعت دا مسئلہ نہ کوئی طریقت دا مسئلہ ہے. یہ حلال تے حرام ہون دا مسئلہ ہے. تے مولا علی دے چہرے ول ویکھ کے فرمان لگے تو بیٹھ جا جے باپ دیاں تو گلاں کرنا تو اسی باپ دی اولاد ہے. اوے وہی تیرا حقیقی باپ ہے. اینی گل علم دیاں گلاں ہو رہیاں. اچانک جبریل میرے رب دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ جے تیری اجازت ہوے تے علی بڑی موج وچ ایک سوال میں بھی نہ لے کے جاواں. آج ایک سوال میں بھی نہ لے جاواں. اللہ نے فرمایا جا جبریل لے کے جا. ہن مولا علی مرتضیٰ سوال لے کے نا اے جبریل